میتاں نو تلاش کر دینے پہ حضرت حنزلہ دیواری آئی حنزلہ نہیں ملتے پہ نبی پاک نو عرض کر دینے یا رسول اللہ حنزلہ نظر نہیں ہو دے پہ کوئی سمجھ نہیں ہو دی حنزلہ کتھے نے میرے نبی نے چار دہانگ ویکھیا حنزلہ نظر نہیں آئے میرے نبی نے آسمانہ ول ویکھیا حنزلہ آسمانہ تے زمینہ دے درمیان ہے نبی نے فرمایا او میرے صحابہ ذرا یوں ویکھو صحابہ نے ویکھیا حضرت حنزلہ زمین و آسمان دے درمیان معلق نے تھوڑی دیر گزری صحابہ کرام دینے پہ اللہ دے فرشتے حضرت حنزلہ نو زمین دے لیا کے رکھ دینے سگا باپ ٹھٹے پہ مار دے لیکن اللہ دے فرشتے پروٹوکول پہ دے دینے نبی پاک دے صحابہ ویخ دینے پہ کہ جناب حنزلہ نو فرشتگان نے خدا زمین تے لیا کے رکھ دینے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ حنزلہ نو ذرا قریب تو جا کے دیکھو صحابہ عرض کر دینے اللہ دے رسول بڑی سونی خوشبو یودی ہے بھئی آج تک انی مٹھی خوشبو نہیں سنگی انی پیاری خوشبو نہیں سنگی اللہ دے رسول ایج پانی پیا زلفانی چو ٹپک دائے ایج لگ دے جی میں حنزلہ ہوڑ غسل خانے چو باہر بسم اللہ الرحمن الرحیم رجال صدقوا ما عاهدوا اللہ علیہ صدق اللہ العظیم دروشی پڑھئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا حنزلہ شاکار شاہ انبیاء حنزلہ شاہکار شاہ انبیاء مرتبہ ان کو شہادت کا ملا حنزلہ شاہکار شاہ انبیاء ان کے جذبوں کی صداقت دیکھیے ان کے جذبوں کی صداقت دیکھیے جان کی آقا کے قدموں پر فدا جان کی آقا کے قدموں پر فدا حنزلہ شاہکار شاہ انبیاء حور آئی ان کے استقبال کو حور آئی ان کے استقبال کو غسل تھا ان کو فرشتوں نے دیا غسل ان کو تھا فرشتوں نے دیا مرتبہ ان کو شہادت کا ملا ساجد ان کی بارگاہ ناز میں ساجد ان کی بارگاہ
انداز میں پیش کرتا ہے سلامی ہر گدا حنظلہ شاہکار شاہ انبیاء مرتبہ ان کو شہادت کا ملا بعد حمد و صلات ناظرین و سامعین و حاضرین وعدہ دے مطابق غسیل الملائکہ شہید احد حضرت جناب حنظلہ رضی اللہ تعالی عنہ آپ دا ذکر خیر اللہ نے فرمایا رجال صدقوا ما عاہد اللہ علیہ سچ کر وکھایا جنہاں نے اللہ نال وعدہ کیتا کہ اسی میدان جہاد جاواں گے تے شہادت دا رتبہ حاصل کران گے او مرد او صحابہ کرام جنہاں نے میدان جہاد دے اندر شہادت دا رتبہ حاصل کر کے اللہ نال کیتے ہوئے وعدے نو سچ ثابت کر وکھایا انہاں وچوں ایک شخصیت دا نام حضرت حنظلہ رضی اللہ عنہ حضرت حنظلہ بنو اوس دے نال تعلق رکھ دے سن مدینہ شریف دے اندر اوس و خزرج دو بڑے قبائل مشہور نے انہاں دا اوس قبیلے نال تعلق ہے اور اے انصاری نے مدنی صحابی ہون دی وجہ تو اگر انہاں دا میں خاندانی سلسلہ بیان کراں تی او بڑا تو انہوں عجیب جہاں نظر آوے گا اگر انہاں دے باپ دا منفی کردار اور باپ دا اصل مکروہ چہرہ تو اڈے سامنے رکھاں تے تسی حیران ہو جاؤ اور پھر ایک گل بنن تے مجبور بھی ہو جاؤ گے کہ یخرج الحی من المیت اے اللہ دی شان ہے او مردیاں وچوں زندہ پیدا کر وکھاندا ہے فاسق دے گھر اللہ نے نبی دے عاشق نو بھیجیا انہاں دے باپ دا نام ہے ابو عامر عمر بن سویفی ابو عامر دے نام نال کنیت دے اعتبار دے نال مشہور ہویا مگر کنیت تو بعد اے پھر اپنے لقب دے نال زیادہ مشہور ہویا انہوں راہب کہہ کے یاد کیتا جاندہ سی انہیں دنیا داری چھوڑ کے صوفیانہ فقیرانہ اور درویشانہ انداز دے اندر زندگی بسر کرنا شروع کی تھی باپ ابو عامر نے مخصوص لباس اور مخصوص کھانا امیر ترین بندہ سی ویسے تارک الدنیا ہو کے رہبانیت واسطے انہیں تیاگ شروع کیتا یعنی فقیرانہ اور زاہدانہ زاہد مرتاد بن گیا اتنی ریاضت اور اتنی عبادت کی تھی کہ مکہ تو لے کے مدینے تک اس دی درویشی اس دی پارسائی اور اس دی عبادت ریاضت دے ڈنکے بجن لگ پہ ایسے مخصوص گوشہ نشینی اور گوشہ عزلت دی وجہ تو تنہائی وچ بین دی وجہ تو یعنی ہر ٹائم اعتکاف بین دی وجہ تو لوگ ابو عامر نو ابو عامر نہیں بلکہ الراہب آکھن لگ پہ راہب یعنی اللہ تو ڈرنے والا بندہ ایک مخصوص ٹائٹل ہے متقی پرہیزگار ادھر ایدہ رہبانیت دا لبادہ پورے حجاز مقدس وچ پھیل چکیا ادھر خورشید اسلام
فاران دی چوٹیاں تو جگمگایا، میرے نبی نے نبوت دا اعلان فرمایا، میرے نبی نے اقرار نبوت اظہار رسالت فرمایا، تے او اسلام دے نور دیاں کرنا مکے وچوں باہر نکل کے مدینے شریف تک جا پہنچیاں۔ لوگ مدینے وچوں نکل کے مکے پہنچ کے صحابیت دا بھی شرف حاصل کرتے رہے اور اسلام دے نور نال بھی منور ہوندے رہے۔ ویلا گزردا گیا، مشرکین مکہ نے تنگ کیتا، حضور نے مکہ چھوڑیا تے ہجرت کر کے مدینے آ گئے۔ اس ماحول دے اندر مدینے نبی پاک نے قدم رکھیا، جدوں اس ابو عامر دا ریاضت اور رہبانیت دا ڈنکا عروج دے اتے سی، اور لوگ ایدی پارسائی دے گرویدہ سن، آندے سن بھی نیک بندہ ایدے تو تھلے ہی کوئی ہونے، اتنی نیکی اور پارسائی مشہور ہو چکی سی۔ ادھر نبی پاک نے مدینے قدم رنجا فرمایا، لوگ جوک در جوک، لشکران دے لشکر، وفدان دے وفد نبی پاک دی بارگاہ وچ حاضر ہو کے نالے سلامی بھی پیش کر دینے، نالے غلامی بھی کر دینے۔ اسلام دے نور دے نال زیادہ لوگ منور ہون لگ پہ۔ ابو عامر نے اے ہن دھیان کیتا کہ میرے تقوی دی دکان پھیکی پیندی ہے بھئی، لوگ ہن میری طرف متوجہ نہیں ہوندے پہ، میرے والو توجہ ہٹا کے لوگاں دی توجہ ادھر ہو گئی ہے۔ انہوں اپنے عقیدت مند چھن جان دا شدید صدمہ لاحق ہویا۔ ادھر اے بھی ماحول سی کہ عقیدت مندی والے معاملات ختم ہوندے نظر آندے سن پہ۔ دوسرا معاملہ یہ بھی سی کہ نبی پاک نے اس ماحول دے وچ ہجرت فرمائی جدوں اہل مدینہ نو ایک متفقہ لیڈر دی ضرورت سی، اور اونا دے وچ سر فہرست دو بندیاں دا نام آؤں ہے۔ سیاسی قیادت وچ منافقہ دا سردار ابن ابی بن سلول، اے دا نام ہوتا ہے۔ اے عبداللہ ابن ابی خزرج نال تعلق رکھ دے، اور اے ابو عامر الراہب اوس قبیلے نال تعلق رکھ دے۔ گل بڑی دھیان والی ہے۔ اے ان دوویں قیادت اور سیادت دے چکراں وچ نے۔ عبداللہ ابن ابی میں جان کے صرف ابن ابی بولاں گا، چونکہ وہ اللہ دا بندہ ہے ہی نہیں جڑا نبی پاک نال منافقت کرے، وہ اللہ دا بندہ نہیں، وہ رحمان دا بندہ نہیں، وہ شیطان دا بندہ ہے۔ اس ابن ابی رئیس المنافقین، اے سیاسی تاج دا خواب اپنے سر دے ویکھ دے، اور سیاسی قیادت سنبھالنا چاہتا ہے، اور ادھر ابو عامر الراہب اپنے زہد اور تقوی دی بنیاد ہوتے، ایک فریب کاری والے تقوی دی بنیاد ہوتے یہ روحانی سیادت قائم کرنا چاہتا ہے، وہ سیاسی قیادت قائم کرنا چاہتا ہے تے اے روحانی سیادت قائم کرنا چاہتا ہے۔ ادھر جدو مدینہ شریف قدم لگائے میرے مصطفیٰ نے، میرے نبی دی شرافت، میرے نبی دی طہارت، میرے نبی دی بصیرت اور حکمت، اچھی بول سبحان اللہ، میرے نبی دی رفعت اور زعامت، امامت، کرامت اور رسالت، آپ دی صداقت اور آپ دی کرامت، اے جدو لوکاں نے ویکھی عبداللہ ابن ابی دی سیاسی قیادت نو بھی بھول گئے، اور ابو عامر الراہب دی روحانی سیادت نو بھی بھول گئے۔ لوکاں نے آکھیا سانو کی لوڑے، وکھرے وکھرے اسی قائد بنا دے پھریے، سانو اکو پرسنالٹی دے وچوں جدو سانو قیادت مل دی ہے پئی، روحانی قیادت بھی مصطفیٰ وچ موجود ہے،
اور سیاسی قیادت بھی مصطفیٰ وچ موجود ہے، نبوت اور رسالت بھی ایتھے موجود ہے، اسی کیوں آسے پاسے جائیے؟ ابئی بن کعب دے حسد کرن دی وجہ بھی یہی سی، لیکن انہیں اس حسد نو تھوڑا جا چھپا لیا اور نفاق دا رنگ دے کے اسلام قبول کر کے اسلام دیا جڑا دے وچ انہیں نقصان پہنچان دیا کوششاں کیتیاں۔ لیکن اے جڑا ابو عامر الراہب ہے، اے ڈائریکٹ کھلے لفظاں دے نال نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم دی بارگاہ حاضر ہویا، آکے آکھن لگا اے محمد تمہیں کی لے کے آئے ہیں؟ نبی پاک نے فرمایا میں دین حنیف لے کے آیا، او دین جڑا ملت ابراہیم ہے۔ آکھن لگا میں آپ دین ابراہیم تے قائم، حضور نے فرمایا نہیں، لستا تو دین ابراہیمی تے قائم نہیں۔ آکھن لگا محمد میں دین ابراہیمی اتے ہاں، ملت ابراہیمی دا قائم دائم میں ہاں، البتہ ایک گل ضرور ہے کہ تسا جڑی دین ابراہیمی اور ملت حنیف دا دعویٰ کر دے ہو، تواڈے کول کچھ گلاں ہے نے، مگر تسا اے دے وچ واہ ساری ایڈیشن کیتی ہے، اپنے کولوں تسا گلاں شامل کیتیاں نے۔ نبی پاک نے فرمایا ما فعلتو، میں اپنے کولوں کوئی شے خارج شامل نہیں کیتی، ولیکنی جئت بہا بیضاء نقیۃ، البتہ ابو عامر سن لے میں جڑی ملت ابراہیمی لوگاں دے سامنے رکھی ہے اے بالکل صاف اور شفاف لوگاں دے سامنے رکھی ہے، اے بالکل پاک اور صاف شریعت اور ملت ابراہیمی ہے جڑی میں لوگاں دے سامنے لے کے رکھی۔ ابو عامر نو چڑھیا وٹ، او نے جدوں ویکھیا کہ میں ہن علمی طور دوتے مبہوت ہو گیا، لاجواب ہو گیا، اور کتابہ میں اے الفاظ موجود نے، کتابہ میں چاہتا ہے کہ پورے مدینے دے لوگاں دے وچوں سب تو زیادہ، چونکہ انہیں آسمانی کتاباں آسمانی صحیفے پڑھ رکھے سن اور حفظ بھی کیتے سن، میں اتھو تک پڑھے ہیں کہ مدینے دے لوگاں دے وچوں سب تو زیادہ نبی پاک دی صفات اس بندے نو زبانی یاد سن، سب تو زیادہ نبی پاک دی صفتاں نعتاں تے نبی پاک دی عزتاں اس بندے نو تے بندیاں نو بٹھا کے پڑھدا ہوندا سی نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم دے سامنے۔ ہن اینو تے او حسد آڑے آ گیا بھی میری تقوی دی دکان پھیکی پیندی ہے پئی، پارسائی والا سلسلہ اونوں ختم ہوندا نظر آوندا سی پیا، حسد دی بھینٹ چڑھ گیا نبی پاک دے سامنے، علمی طور تے جدوں لاجواب ہو گیا تے آپ ہی اچھی آواز نہ اٹھتے ہویا آکھن لگا امات اللہ القاذب منا تریدا وحیدا غریبا، یا محمد تو جھوٹ بولنا پیا یا میں جھوٹ بولنا ما پیا، میں دعا کرنا ما کہ جیڑا بھی دوواں وچوں جھوٹ پیا بول دے اللہ اونوں مدینے وچوں کڈے تے دور دراز علاقے وچ چھٹے، اللہ اونوں مسافر بے کس تے تنہا اور ذلیل کر کے مارے۔ ادھر او دے منہ دے وچوں اے بد دعا نکلن دی دیر ہے، میرے نبی نے فرمایا آمین، نبی پاک نے فرمایا آمین، ٹھیک ہے، جیڑا جھوٹے بے وطن ہو کے مرے، مدینہ شہر بھی چھڑے تے بے وطن ہو کے بے کس ہو کے ذلیل تے رسوا ہو کے مرے، ہن آمین نبی نے آکھیا ہوئے تے پھر سچے نبی نے آکھیا ہوئے۔ ایک قسم دا نصیر صاحب انہوں تسی مباہلہ بھی کہہ سکتے ہو، مباہلہ ایک یہ نا کہ دوویں گھر دعا کرن، ایک دعا کرے دوجا آمین کہہ دے، جیڑا جھوٹا ہوئے انہوں سزا مل جائے۔ ہن ویکھ اے سزا انہوں کیویں سب تو پہلی جڑی انہوں سزا ملی ہے، اے نبی پاک دی بارگاہ وچ آ کے گستاخیاں پہ کر دے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو منن دی بجائے آپ دے اتے اے اٹیک پہ کر دے۔ اس بندے دا بیٹا، اتنے بغیرت بندے دا بیٹا جی دا نام ہے حنزلہ، 20 سال دی عمر ہے
میرے نبی دی بارگاہ وچ حاضر خدمت آ کے عرض کردے نے یا رسول اللہ میں تواڈی تعلیمات تو متاثر ہو کے کلمہ اسلام بلند کرن واسطے آیا، صحابیت دا مقام پان واسطے آیا۔ صحابہ کرام نے بعد پوچھیا اے حنزلہ تو کیویں نبی پاک صلی اللہ علیہ وسلم تو متاثر ہویا؟ حنزلہ آکھن لگے دن ہوندا سی تے میرا پیو ابو عامر نبی پاک دیاں سانو نعتاں سناندا ہوندا سی، رات ہوندی سی تے نبی پاک دیاں صفتاں سناندا ہوندا سی، جدوں شام ہوندی سی تے نبی پاک دیاں مدحتاں نبی پاک دیاں منقبتاں سناندا ہوندا سی۔ ہن ویڑا آیا منن دا تے حسد دی وجہ تو اینے نبی پاک دی مخالفت شروع کر دیتی ہے۔ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ کلمہ اس واسطے پڑھے ہے کہ نبی پاک دیاں نعتاں تے عزتاں عظمتاں پچھلیاں کتاباں وچ بھی موجود نے، انہاں اُتے جڑی کلام کتاب قرآن نازل ہوندا ہے او دے وچ بھی موجود نے۔ فلہذا حق نو تسلیم کرنا اے میرے واسطے ضروری۔ ہن پہلا تازیانہ انج کہہ لو پہلی چپیڑ گھروں پئی کہ سکا پتر اسلام قبول کردہ ہے پیا۔ ہائے ہائے بھئی حضرات محترم توجہ، ہن جدوں بیٹے نے اسلام قبول کیتا ادھر اللہ تعالیٰ نے نوی مسلمانوں نے بدر دی فتح عطا کی تھی۔ اے بدر دی فتح تے پتر دا قبول اسلام اگو پھر اللہ دی کرنی۔ دوسرا پتر عبداللہ انہیں بھی اسلام قبول کر لیا، اگو اللہ دی مہربانی بیٹی دا نام شموس انہیں بھی قبول اسلام کر لیا، اگو اللہ دی مہربانی چوتھی اولاد او بھی بیٹی حبیبہ انہیں بھی اسلام قبول کر لیا۔ اور جدوں ساری اولاد دوہاں پتراں دوہاں تیاں نے اسلام کو، البتہ بیوی غیر مسلم ہی مری ہے، دوہاں تیاں تو دوہاں پتراں نے اسلام قبول کر لیا۔ انہوں ہن گھٹن محسوس ہون لگ پئی، آکھن لگا تو اس گل نالوں مر جائیں تے چنگا ہے۔ پھر اپنے آپ نو سمجھایا بھئی مرنا تو مدینہ چھڑ دے، گل تا کپڑے ہو کے کوئی نہ۔ ہن او دعا قبول ہون لگ پئی ہے بھئی جیڑا جھوٹا ہے مدینہ ایگزٹ ہو جائے، مدینہ بدر ہو جائے، مدینہ خارج ہو جائے۔ نبی نے فرمایا ہے آمین۔ ہن مدینہ وچوں نکلن دا فیصلہ کر لیا۔ امیر بڑا سی، 35 ذاتی غلام سنے دے جڑے لے کے نال نکلے۔ 35 غلامہ دا جڑا مالک ہوئے ماڑا لیسا تے نہیں نا، امیر تے ہے ڈھیر سارا۔ 35 غلام سن تے 15 اوس دے بندے انہیں اپنے ہم نوا اپنے نال گنڈے انہاں نو لے کے تے مکے ٹر گیا، اور اس گل تے تل گیا کہ میں اے جڑی بدر دی فتح ہے نا ان شکست میں تبدیل کر کے رہنا۔ مکے ٹر گیا، مکے دے لوگاں نو جا کے اکسان لگ پیا۔ مکے دے لوگ دبے اور سہ میں بیٹھے سن، انہوں نے پھر جا کے بھڑکایا، چکیا چکایا۔ انہوں نے پھر 3 ہجری شوال دے مہینے دے وچ احد دے مقام تے جڑی لڑائی ہوئی ہے او دی وجہ ایو ابو عامر الراہب بنے ہیں، یہی بندہ بنے۔ ہن انہیں لوکاں نے جا کے اکسایا، ابو سفیان نے جا کے چکیا تھلیا لے کے آ گیا۔ کنا نقصان ہویا احد دے وچ 70-75 بندے مسلمانہ دے شہید ہوئے اس بندے دی وجہ تو، اور پھر ایڈا اترا سی کہ انہاں دے نال بھی آیا ہے، قریش مکہ دے نال احد دی جنگ وچ شریک ہویا ہے۔ ایتھے آ کے پھر انہیں چونکہ ایتھوں دی رہن والا سی، انہیں احد وچ آ کے جڑیاں چھوٹیاں چھوٹیاں گھاٹیاں سن انہاں دے اُتے موڑیاں شوڑیاں پا کے تے لکڑاں ڈال کے تے اُتے گھاس بوس سٹ کے کھائیاں بنا دیتیاں تے انج لگدا سی جویں ہموار پہاڑ ہے۔ انہاں کھائیاں دے وچوں ایک کھائی وچ نبی پاک بھی گرے سن جتھے حضور زخمی ہوئے اور شدید چوٹاں آئیں۔ یہ نقصان دینے والا بندہ یہ ابو عامر ہے۔ اچھا یہ ابو عامر جدو آیا نا احد دے میدان تے انہیں اچھی آواز نال چاہیا بے میں اوس دے جڑے صحابہ نے انہوں نے کھچاں، آکھن لگا او میری برادری اوس دے لوکو، میں تواڈا ابو عامر الراہب۔ نبی پاک نے فرمایا صحابہ کی دے ذہن جے تواڈا برادری دا بندہ بلاندا ہے پیا؟ عرض کیتی یا رسول اللہ اسی تے اینو فٹے منہ بھی نہیں آکھنا،
منہ لانا تے دور دی گل ہے. نبی پاک نے فرمایا جا پر دفع ہو جا, تو راہب نہیں تو فاسق ہے. گل نو سمجھی نہیں, تو راہب نہیں تو فاسق ہے. ہن سارے صحابہ نے کہا او پر دفع ہو فاسقہ, او فاسق دفع ہو جا, فاسق دفع ہو جا. بس اس دن دا راہب لوگاں نو بھول گیا. ہن اپنے بھی انہوں فاسق آکھ دینے, بیگانے بھی انہوں فاسق آکھ دینے. اس فاسق دے گھر نبی دا عاشق جی دا ذکر کرنا ہے حنزلہ, اونچی بولو گے سبحان اللہ. اے حضرت حنزلہ اسلام قبول کر چکے, جنہ دا پچھلی باری ذکر کیتا حضرت شماس, انہاں نال مواخات مدینہ قائم ہویا. اگلی گل, جمعہ دا دن سی تے نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم جمعہ پڑھ کے نکل دے سن پہ احد والے, اثر پڑھ کے نکلے. اے جناب حنزلہ نبی پاک دی بارگاہ حاضر ہو گئے. عرض کی تھی یا رسول اللہ میری اج رخصتی ہے, میری منکوحہ دا جڑا نکاح ہویا ہے. اچھا پھر نکاح کیڑے گھر ہویا ہے, اے بھی کیا بات ہے, وہی میں دسنا. انہاں دا نکاح ہویا سی رئیس المنافقین ابن ابی, عبداللہ ابن ابی, وہ انہاں دا سگا سسر ہے. عبداللہ ابن ابی دی سگی بیٹی مخلص ترین صحابیہ جنہ دا نام ہے حضرت جمیلہ, تقریباً عمر 20 سال. نکاح کو مہینہ دو پہلے ہویا سی. آج رخصتی دا ٹائم سی, نبی پاک دی بارگاہ وچ حاضر ہوئے. عرض کی تھی یا رسول اللہ اجازت ہوئے تے میں تواڈے نال چلنا, اگر اجازت ہوئے تے میں رخصتی کر کے آ جاواں گا. نبی پاک نے فرمایا میاں تیری چونکہ رخصتی دا ٹائم ہے, خوشیاں دا ویلا ہے, تو جا خوشیاں مان, لوڑ پئی تے تینوں ساتھ لواں گے, تے تو ٹینشن فری ہو کے اپنے معاملات نمٹا. نبی پاک سرکار نے اجازت عطا فرمائی کہ تو شرعی تقاضے نو ضرور پورا کر. ہن حضرت حنزلہ انہاں دی منکوحہ اے لے کے اپنے گھر آ گئے. ادھر اشراق دی نماز دا ویلا, آواز آئی یا خیل اللہ ارکبی, اے اللہ دے سوارو اپنیاں سواریاں تے سوار ہو جاؤ, اللہ دے سوارو سواریاں تے سوار ہو جاؤ. حی علی الجہاد, جہاد دی طرف دوڑو. جنگ شروع ہو چکی ہے تے اے حضرت حنزلہ انہاں نے حق زوجیت ادا کرن تو بعد غسل نہیں سی کیتا, حالت جنابت دے وچ سن, ہاتھ دھوئے نے شروع کرن لگے نے. ادھر کن وچ آواز آ گئی ہے, ادھر منادی دی ندائے ہوندی ہے یا خیل اللہ ارکبی حی علی الجہاد حی علی الجہاد. حضرت جناب حنزلہ نے فوراً اپنے اندر کمرے دے وچ قدم رکھیا, اپنی رفیقہ حیات نو فرما دینے اے جمیلہ بی بی, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی طرف منادی نے ندا دیتی ہے. اللہ دے نبی اپنے شیر جوانہ نو یاد میں کر دینے اے جمیلہ بی بی میں تیرے تو رخصت طلبگار, جلدی نہ مینوں تیاری کروا. حضرت جمیلہ فرما دیا نے میں تلوار حمائل کروائی, نالے آخ دیا نے اے حنزلہ ڈٹ کے دفاع کری. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مخالفہ دیوتے اتنی تلوار چلاوی کہ تیری تلوار ٹوٹ جائے, تیری تلوار ٹوٹی ویکھنا چاہنیاں. ادھر بیوی بھی نبی پاک دی کنیز ہے. حضرت حنزلہ نبی پاک دے غلام نے فوراً اپنی سواری نو ایڑ لگا دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ حاضر ہون دا ارادہ رکھ دینے. رستے وچ صحابہ کرام ملے, صحابہ نے دسیا تیرا باپ ابو عامر انج کر کے بکواس پہ کردا سی, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تیرے باپ نو فاسق دا لقب دیتا ہے, لوکاں نو نبی پاک دے خلاف بھڑکاندا سی پیا, مکے دے لوکاں نو بھڑکا کے لے آون والا تیرا باپ ہے. نبی پاک دی بارگاہ وچ سیدھے حاضری خدمت ہے, آ کے عرض کر دینے اللہ دے رسول میں تواڈے کولوں ایک اجازت منگن آیا وا, سونیا میں اجازت لین آیا وا. نبی پاک نے فرمایا حنزلہ تینوں چھٹی دیتی سی, تو مدینے دے وچ اپنی زندگی بسر کر, تیرے خوشیاں دے ویلے نے تو
خوشیاں چھوڑ کے میدان جنگ دا حصہ بن گئی ہیں. حضرت جناب حنزلہ رو کے عرض کرتے ہیں لکھاں خوشیاں مدنی ماہی تیرے تو میں واراں تیرے صدقے جندڑی میری رب دا شکر گزارا. او جندڑی کس کاری جیڑی تیرے کم نہ آوے جیڑا تیرے قدمی لگے ہوئی بخش آ جاوے. میرے نبی نے فرمایا حنزلہ تینوں اجازت دیتی سی تو خوشیاں قربان کر کے میدان جہاد آ گئی ہیں. عرض کرتے نہیں یا رسول اللہ ہن جڑی اجازت منگن لگا میں نہ سنن واسطے نہیں آیا. یا رسول اللہ اجازت منگن آیا. فرمایا بول. عرض کرتے نہیں اللہ دے رسول میرے باپ نو فاسق دا لقب دیتا گیا ہے. او میرا باپ جڑا کدی تھوڑیاں نعتاں پڑھدا ہوندا سی لیکن جدوں تسی مدینے آئے تواڈے تو حسد کرن دی وجہ تو اج او تواڈے خلاف کھڑا ہے. اللہ دے رسول مینوں اجازت عطا کرو باقی ساری جنگ بعد وچ لڑاں گا اپنے سگے باپ دا سر اتار کے تواڈے قدماں وچ ڈھیر کراں گا. یا رسول اللہ میں والد کو قتل کرنا چاہنا. صلہ رحمی دا میرے نبی نے درس دیتا والدین دے احترام دا سبق دے دیا. فرمایا حنزلہ میں سختی دے نال منع کرنا وا پیا تو اپنے باپ دے بارے کوئی لفظ نہیں بولنا. ادھر حضرت حنزلہ پریشان نظر آؤندے نے. نبی پاک نے فرمایا حنزلہ باقی سارا میدان ہے جتھے جنوں جا کے دل کر دے قتل کر جتھے دل کر دی جا کے قتال کر. عرض کرتے نہیں یا رسول اللہ مینوں شرم آؤندی ہے کہ میرا باپ تواڈے خلاف بکواسات کرے. اللہ دے نبی نے تسلی دے کے تبکی دے کے رخصت فرمایا. المختصر کرنا وا حضرت حنزلہ رضی اللہ عنہ میدان کارزار دے اندر جدو جنگ روح دے پہنچی قلب لشکر تشریف لے آندے نے. جدو لشکر دے وچکار آ جاندے نے حضرت ابو سفیان اس ویلے مسلمان نہیں سن. انہاں دے گھوڑے دیاں انہاں نے کونچاں کاٹیاں. ابو سفیان نیچے گر گئے نے. ابو سفیان جدو نیچے گرے حنزلہ انہاں دے سینے تے بیٹھ جاندے نے. ادھر ابو سفیان اچھی آوازاں دیندے نے کوئی ہے جڑا میری مدد کرے کوئی ہے جڑا میری مدد کرے. پچھو دی ایک بندے نے حملہ کیتا. حضرت حنزلہ نو شداد بن اسود دا نام ہے. شداد نے حضرت حنزلہ نو پچھو دی تلوار ماری. حضرت حنزلہ او دے تو نیچے زمین تے تشریف لے آئے. ابو سفیان دا سینہ خالی ہو گیا. ادھر شداد نے اور ضربہ ماریاں موقع دوتے شہید ہو گئے. انا للہ و انا الیہ راجعون. جدو حنزلہ شہید ہو گئے ادھر جنگ ختم ہو گئی. جنگ مک گئی. حنزلہ دی لاش پئی ہوئی ہے خون دے نال لت پت جستے نوری پیا ہویا ہے. کولوں دی ابو عامر باپ گزریا نال قریشی لوگ بھی موجود نے. اپنی میتاں تلاش کرتے نے پہ. ابو عامر سگا باپ جدو کولوں لنگیا انہیں ویکھیا کہ میرے بیٹی دا جسم ہے. حضرت حنزلہ دے جسم نو ٹھڈے مارن لگ پیا. آکھن لگا تو مینوں چھوڑ کے محمد دی اتباع کیتی مینوں تیرے مرن دا کوئی دکھ نہیں. ادھر ابو عامر کتنا بدبخت انسان ہے. اپنے بیٹے جڑا حق دے پیچھے شہید ہوئے انہوں ٹھڈے پیا مار دے لیکن قدرت نے ادھار ہی نہیں کیتا. سکا باپ ٹھڈے مار دے پیا آپ دی میت دی توہین پیا کر دائے. ادھر اللہ نے فرمایا او میرے فرشتیاں اے دے باپ نے دی توہین
اسا توقیر کرنی ہے جنت وچ چلے جاؤ جنت وچ چاندی دے برتن اکٹھے کرو چاندی دیاں سرائیاں لے کے بادلاں دا پانی لے کے حنزلہ دے جسم نو جا کے غسل دے کے آو چنانچہ اللہ دے فرشتے جنتی برتن لے کے چاندی دیاں سرائیاں لے کے بادلاں دا پانی لے کے آؤندے نے حضرت جناب حنزلہ دی مبارک جسم نو اٹھا کے زمین و آسمان دے درمیان معلق کر کے حنزلہ دے جسم نو نہلا دے نے ادھر مسلمان بھی میتاں نو تلاش کر دینے پہ حضرت حنزلہ دی واری آئی حنزلہ نہیں ملدے پہ نبی پاک نو عرض کر دینے یا رسول اللہ حنزلہ نظر نہیں ہوندے پہ کوئی سمجھ نہیں ہوندی حنزلہ کتھے نے میرے نبی نے چار دہانگ ویکھیا حنزلہ نظر نہیں آئے میرے نبی نے آسمانہ ول ویکھیا حنزلہ آسمانہ تے زمینہ دے درمیان ہے نبی نے فرمایا او میرے صحابہ سرائیوں ویکھو صحابہ نے ویکھیا حضرت حنزلہ زمین و آسمان دے درمیان معلق نے تھوڑی دیر گزری صحابہ کرام دینے پہ اللہ دے فرشتے حضرت حنزلہ نو زمین دھتے لیا کے رکھ دینے سگا باپ ٹھٹے پیا مار دے لیکن اللہ دے فرشتے پروٹوکول پہ دے دینے نبی پاک دے صحابہ ویخ دینے پہ کہ جناب حنزلہ نو فرشتگان خدا زمین تے لیا کے رکھ دینے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ حنزلہ نو ذرا قریب تو جا کے رکھو صحابہ عرض کرتے ہیں اللہ دے رسول بڑی سونی خوشبو ہوندی ہے بھئی آج تک اتنی میٹھی خوشبو نہیں سنگی اتنی پیاری خوشبو نہیں سنگی اللہ دے رسول اج پانی پیا زلفانی چو ٹپک دائے اج لگ دے جی میں حنزلہ ہوڑ غسل خانے چو باہر نکلیا اللہ دے نبی نے فرمایا بھلا دسو خاں اے حنزلہ نال کی سلوک کیتا گیا ہے صحابہ عرض کرتے ہیں یا رسول اللہ سانو تو نہیں علم کی سلوک کیتا گیا نبی پاک نے فرمایا اینو اللہ دے فرشتیاں نے آسمانہ تو بدل دے پانی دے نال چاندی دے جنتی برتنا دے نال غسل دیتا ہے صحابہ دے ذہن سوال ابھریا بھی ہے شہید جڑا ہے انہوں تے اسے حالت دفن کیتا جاندہ ہے رنگین لباس دے ویچی او دا تے نہ کفن نہ کوئی او دا غسل دا اہتمام ہوتا ہے انہوں اسے حالت ویچ ہی دفن کیتا جاندہ ہے تے اینوں کیوں اتنا پروٹوکول اور غسل نبی پاک سرکار جان دے سن جان دا ہویا نبی پاک نے فرمایا صحابہ اج رات اپنی بیوی دے کول بسر کر کے آیا ہے جو اے دی بیوی کولوں حقیقت حال پوچھ کے آؤ صحابہ گئے اور اے دے وچ بڑے معاشی معاشرتی اور اسلامی پہلو اور آن والی زندگی دے اندر کئی ابہامات ختم نبی پاک نے اکو سلسلے نال کیتے نے اور مزے والی گل ہے کہ ادھر حضرت حنزلہ مدینے باہر نکلے احد واسطے تے بیوی بھی اینی کو دور اندیش سن اینی کو سیاسی تے مذہبی بصیرت رکھ دیا سن فوراً خزرج دے 4 بڑے بندے منگوائے اور نال ہی اپنے پیو ابن ابی رئیس المنافقین میں بلا بھیجیا پیو آکھیا پتر کیوں بلائی میں نے حنزلہ دے گھر آکھن لگی ابا میں تینوں اس واسطے بلایا 4 بندے گواہ بن جان کل میں نے تساں ٹوریا سی حنزلہ دے نال تے اساں شاباشی کیتی ہے ساری رات بسر کیتی ہے کل کجا ایسا نہ ہوئے اللہ سانو تھی پتر دے وے میں نے تینج لگتا جی میں حنزلہ نے ہوتے شہید ہو جانے ابن ابی نے آکھیا پتر تو کی میں انی بھی انہیں شہید ہو جانے آکھیا ابا آج رات میں تھوڑی دیر ستی میں خواب وچ ویکھیا کہ آسمانہ دا دروازہ کھلے ہے تے حنزلہ اندر گئے نے اللہ دے فرشتیاں نے دروازہ بند کر چھڑے ہے میں انہوں نے رو کے نہیں دھو کے نہیں میں انہوں نے روکیا بھی نہیں ٹوکیا بھی نہیں میں بڑی خوشی دے نال بڑی عقیدت نال بڑی محبت نال آپ رخصت کیتے ہیں میں نو پتہ ہے میرا خامن
باطل دی طرفوں نہیں حق دی خاطر لڑن جاندہ پیا تے مصطفیٰ دی ذات تو قربان ہون واسطے جاندہ پیا ابا لکھ لے میرا خامد واپس نہیں آوے گا میں شہید دی بیوی بنا گی کل کلا ایسا نہ ہوئے کہ نسب سے شک پہ جائے تو چونکہ سازشہ کرتا ماہر ہے تو نہیں لحاظ کرنا کہ میں تیری بیٹیاں رسول اللہ دی مخالفت دی اندر تو کسے حد تک بھی گر سکنے میں تیرے سامنے چار بندیاں نو گواہ بنا کے کہہ رہی ہاں کہ میں حنزلہ دے رات گزاری ہے اللہ میں نو تی پتر دے وے او دے نسب اتے شک نہ کیتا جائے ادھر اللہ دے نبی نے بھی صحابہ نو فرمایا صحابہ اینو غسل کیوں دیتا گیا میں جاننا لیکن میں توانو گواہ بنانا چاہنا زمانے نو پتہ لگ جائے جاؤ ایدی بیوی نو پوچھ کے آؤ کہ رات کیسی گزری اور اینو اے پروٹوکول کیوں دیتا جا رہے ہیں آپ کی زوجہ محترمہ جناب جمیلہ دے کو لوگ آئے لوگاں نے آ کے پوچھیا کہ اے فرشتیاں دا پروٹوکول جنتی چاندی دے برتن بادلاں دا پانی زمین و آسمان دے درمیان معلق کر کے تیرے خامد نو نہلایا دھلایا گیا حالانکہ شہید نو غسل نہیں دیتا جاندہ حضرت جناب اہلیہ محترمہ جمیلہ بولیاں آپ نے فرمایا جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نے منادی نے ندا دیتی جدوں انہیں آکھیا کہ اے لوگوں آؤ سواریاں لے کے جلدی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی طرف آ کے لڑو پس میرا خامد اس حال وچ نکلیا کہ او دے اتے غسل واجب سی انہوں غسل کرن دا ٹائم نہ ملیا عشق مصطفیٰ وچ ڈب کے محبت مصطفیٰ وچ کھب کے میرے خامد نے صرف ہاتھ دھوئے سن باقی جسم دھوڑ دا انہوں موقع ہی نہیں ملیا انہیں آکھا رسول اللہ بلاندے نے پہ میں فوراً حاضر ہونے سو نہا نہیں سکیا بس اللہ تعالیٰ نے انہوں نے اس جنبی معاملے نو ختم کرن واسطے پروٹوکول دین واسطے فرشتیاں نو بھیج کے جنتی پانی دینا غسل دلوا کے اے دس دیتا جیڑا میرے مصطفیٰ دی عزت دی خاطر حرمت رسول دی خاطر عزت رسول دی خاطر اپنی جان فدا کر دے رب تعالیٰ انہوں نے بڑا جلدی انعام عطا فرما دے اور بڑا شان والا انعام عطا فرما دے۔ والسلام علیکم ورحمت اللہ۔